السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ خطبہ جمعہ حافظ القرآن والحدیث حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب نے 14/7/2006 کو جامع مسجد علی المرتضیٰ اہل حدیث ویسٹ بورڈ کالونی ٹھوکر نیاز بیگ لاہور میں ارشاد فرمایا ہے۔ آئیں ہم سب مل کر سنیں اور مستفید ہوں۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا وعن جابر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوتیت خمسا لم یعطہن احد قبلی نصرت بالرعب مسیرۃ شہر وجعلت لی الارض مسجدا وطہورا وأحلت لی المغانم ولم تحل لأحد قبلی وأوتیت الشفاعۃ وَكَانَ نَبِيٌّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصَّةً وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامَّةً۔ حضرات، جو آیت کریمہ مقدسہ مطہرہ مبارکہ میں اس وقت تلاوت کیتی ہے، ناواں پارہ اور سورہ اعراف سپارے دا رکوع بھی ناواں حضرات، میرے اور تواڈے خالق و مالک میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کولوں اعلان کروا رہے نے، فرمایا میرے محبوب اعلان کر دو ربا میں کس چیز دا اعلان کراں؟ فرمایا جویں پہلے اپنی بشریت دا اعلان کیتا جے، اج ایویں اپنی نبوت و رسالت دا بھی اعلان کر دیو، تاکہ کائنات والے انو پتہ چل جائے کہ جس طرح پیغمبر دی بشریت نال ایمان لے آنا ضروری ہے، اسی طرح میرے محبوب دی نبوت و رسالت نال بھی ایمان لے آنا ضروری ہے۔
رسالت نبوت اور بشریت اے آپس اندر ساریاں چیزاں لازم ملزوم نے. دھیان کر ذرا قرآن دیاں آیات تے دھیان کر. میں موتی پرو کے لے آیا اللہ دی توفیق نال تیرے واسطے. گزشتہ خطبہ جمعہ اندر میں اللہ دے قرآن چوں اے ثابت کر کے گیا سا کہ آمنہ دے لال بشر نے، اور انشاءاللہ اللہ دی توفیق نال میں اج اے دسنا ہے، اے ثابت کرنا ہے اور اپنے ویرانو اے مسئلہ سمجھانا ہے کہ آمنہ دے لال ہے تے بشر، لیکن اس اللہ دے ہاں بشر دی شان کی ہے، بشر دی عظمت کی ہے، بشر دا مقام کی ہے، اور وہ بشر ہے کہ ہو جیا. کیا میرے مصطفیٰ اور دنیا دے عام انسانہ ورگے انسان نے. قرآن کہندا ہے کہ میرا محبوب ہے تے بشر، لیکن اللہ نے شان اپنے محبوب نو اس قدر عطا فرمایا ہے کہ کوئی نوری بلکہ نوریاں دا سردار جبریل بھی او دی عظمت تے شان دا مقابلہ نہیں کر سکتا. توجہ کر ذرا. فرمایا اعلان کر دے میرے محبوب. رب العالمین فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. کہہ دیو پوری کائنات والیاں، اے دنیا دیو لوگو، اللہ اپنے محبوب کو لو اعلان کروا رہے نے، اے دنیا دیو لوگو، حالانکہ میرے آقا جناب محمد، گاج کے ذرا کہنا، جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تو پہلے اس کائنات دے اندر جتنے انبیاء علیہم السلام تشریف لے آئے، ہر نبی نے، ہر پیغمبر نے اپنی اپنی قوم دے سامنے اپنی رسالت دا اعلان کیتا، اپنی اپنی نبوت دا اعلان کیتا. اور کس انداز وچ کیتا؟ اللہ دا قرآن بیان کردہ ہے ہر نبی نے کیویں اعلان کیتا. جیڑا نبی آیا او اے ہوئی کہندا ہے یا قوم، سبحان اللہ، یا قوم. جناب نوح علیہ السلام آئے، فرماندے نہیں یا قوم. جناب ہود علیہ السلام آئے، فرماندے نہیں یا قوم. جناب صالح علیہ السلام آئے، فرماندے نہیں یا قوم. جناب شعیب علیہ السلام آئے، وہ بھی فرماندے نہیں یا قوم. جناب موسیٰ علیہ السلام آئے، وہ بھی کہندے نہیں یا قوم. آن اللہ دا قرآن ذرا سندا جا، اللہ دا قرآن بیان کر دے. جناب نوح علیہ السلام آئے نے نا تے کس خطاب دے نال، کس انداز دے نال اپنی قوم دے سامنے اللہ دی توحید تے اپنی نبوت دے اعلان کر دے نے. اللہ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ. نوح علیہ السلام کی یاد نے بولو یا قوم، اے میری قوم. جناب ہود علیہ السلام آئے، لاہوریو میرے وزیرو قرآن دے پروانے ہو، ذرا اللہ دے قرآن تے غور تے کر دے جایا جے. جناب ہود علیہ السلام بھی آ کے فرما دے نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ. سبحان اللہ. میں شعر نہیں پڑھن آیا، اللہ دی توفیق نہ قرآن سنانا آیا.
آج شیر پڑھنا نا یہ تو صرف تہاڈی مجبوری واسطے پڑھنا، ورنہ یقین کرو میرے کو ٹائم ہی نہیں ہوتا. آیتاں اور حدیثاں اینیاں میرے کو ہوندیاں نے کہ کسے پاسے جان نہیں میرے کو وقت ہی نہیں. جناب ہود علیہ السلام فرماندے نے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ. جناب صالح آئے تے فرماندے نے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ. جناب شعیب علیہ السلام آئے تے فرماندے نے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ. جناب ابراہیم علیہ السلام آئے تے فرماندے نے وَإِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِقَوْمِهِ. جناب موسیٰ علیہ السلام آئے تے فرماندے نے وَقَالَ مُوسَىٰ يَا قَوْمِ. جناب عیسیٰ علیہ السلام آئے تے آگے فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ. اے میری قوم، اے بنی اسرائیل. ہر نبی آیا صرف اپنی قوم وال نبی بن کے آیا، اور کوئی اسی طرح کوئی 10 سال واسطے آیا، کوئی 5 سال واسطے آیا، کوئی 20 سال واسطے آیا، کوئی 50 سال واسطے آیا، کوئی 100 سال واسطے آیا، کوئی 200 سال واسطے آیا، کوئی 500 سال واسطے آیا، کوئی 950 سال واسطے آیا، کوئی 1000 سال واسطے آیا. لیکن صدقے جاوا قربان جاوا جدو واری آئی میرے تے تیرے پیرو مرشد جناب محمد محبت نال ذرا صلی اللہ علیہ وسلم دی. میرے محبوب نے آ کے اے نہیں آکھیا یا قوم اے میری قوم. میرا محبوب آیا صرف ایک قوم وال نبی بن کے نہیں آیا، صرف عرب والے وال نبی بن کے نہیں آیا، صرف عجم والے ول نبی بن کے نہیں آیا، صرف شرق والے ول نبی بن کے نہیں آیا، صرف غرب والے ول نبی بن کے نہیں آیا، شمال والے ول نبی بن کے نہیں آیا، جنوب والے ول نبی بن کے نہیں آیا، فرش والے ول نبی بن کے نہیں آیا، عرش والے ول نبی بن کے نہیں آیا. اور میرا محبوب آیا تے اللہ دا قرآن بیان کردا ہے. اور 1 سال واسطے نہیں آیا، 2 سال واسطے نہیں آیا، 5 سال واسطے نہیں آیا، 10 سال واسطے نہیں آیا، 100 سال واسطے نہیں آیا، 500 سال واسطے نہیں آیا، 1000 سال واسطے نہیں آیا. اور لاہوریو میرا محبوب آیا ساری کائنات وال آیا تے قیامت تک دنیا والیاں واسطے نبی تے رسول بن کے آئے. پھر کہو سبحان اللہ. قرآن سنتے جی کردا جے. فرمایا قل یا ایھا الناس، کہو نا سبحان. اوتھے کی سی یا قوم، ایتھے کی ہے یا ایھا الناس. او کالیو، او گوریو، او ادنا، او آلہ، اے عرب والیو، اے عجم والیو، اے شرق والیو، اے غرب والیو، شمال والیو، جنوب والیو، لیندے والیو، چڑھدے والیو، اپنےو بیگانےو، سارے سن لو یا ایھا الناس. ساری کائنات دیو لوگو سونے حقیہ نے فرمایا انی رسول اللہ الیکم جمیعا. فرمایا میں تواڈے سارے ول دھیان کرنا، تواڈے سارے ول جمیعا الیکم. قوم دی ضمیر جمع اگے تاکید واسطے الیکم جمیعا، تواڈے سارے ول میں اللہ دا نبی تے رسول بن کے آیا وا. الیکم جمیعا، حالانکہ الیکم بھی کافی سی، نبی نے تاکیداں کر دیتی ہیں شک نہ رہ جائے. فرمایا تواڈے تمام ول میں اللہ دا رسول بن کے آیا. اور ایک گل پوچھنا چاہنا، مینوں ایمان نال دسیا جے
जिस नबी दी ए शान है, जिस नबी दा ए मकाम है, जेड़ा रसूल सारी दुनिया वाल नबी बन के आया है, सारी कायनात वाल रसूल बन के आया है, जिस पैगंबर दी रिसालत आलमगीर है, जिदी नबूवत जहांगीर है, आफाक गीर है, कहकशां गीर है। ईमान नाल दसो उस मुस्तफा नू छड़ के ते किसे इमाम दी तकलीद करन वास्ते जी करदा जे? जरा ईमान नाल दसिया जे ओदा दामन छड़ के किसे होर दे पिछे लगन ते जी करदा जे? खुदा दी कसमें साडा ते वड्डियां भी जी नहीं करदा। हुण कुरान दियां छल्ला पावा, अल्लाह उस मुस्तफा दा ताबेदार बनाए। आ कुरान सुन लो जरा। हाय मेरे अल्लाह फरमाते हैं कुल इनकान आबा गुम व अबना गुम व इखवान गुम व अज़वाज गुम व अशीरत गुम व अम्वालुन इक़तरफ़्तुम व तिजारतुन तख़शौन कसादहा व मसाकिन तरज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता यातियल्लाहु बिअम्रिही वल्लाहु ला याहदिल कौमल फासिकीन। मेरे और थाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर रहे ने। अल्लाह फरमाते ने मेरे महबूब ऐलान कर दियो, कह दियो दुनिया वाले हो, अगर तुहाडे मां बाप, तुहाडे बेटे ते तुहाडियां बेटियां, तुहाडियां भैणां ते तुहाडे पिरा, तुहाडियां बीवियां ते तुहाडे खामद, तुहाडे कबीले ते तुहाडे खानदान व अम्वालो निख्तरफ़्तुमूहा, ओ माल जिन्नों कमांदे हो ते जमा करदे हो, व तिजारतुन तख़शौन कसादहा, ओ कारोबार जिहदे नुकसान कोलों डरदे हो, व मसाकिन तरज़ौनहा, ओ घर जिन्हां नूं पसंद करदे हो। अर्शां तो आवाज़ आउंदी है अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही। ए दुनिया दे ओ लोगो, अगर इन्हां सारियां चीज़ां नाल तुहानूं अल्लाह ते ओहदे रसूल नालू ओहदी राह विच जिहाद करन नालू बहुता प्यार है, अर्शां तो आवाज़ आउंदी है फतरब्बसू हत्ता यातियल्लाहु बिअम्रिही। दुनिया दे ओ लोगो, फिर अल्लाह पाक दे अज़ाब दा इंतजार कर लो। वल्लाहु ला याहदिल कौमल फासिकीन। अल्लाह मुस्तफा दा ताबेदार बनाए। और मैंने एक मरतबा फिर जवाब दियो, जिस नबी दी इन्नी शान है उन्हों छड़ के किसी होर दे पिछे लगन ते जी करदा है? आओ हदीस सुन लो, लंबी हदीस पूरी मैं थानू अरबी बारत सुनान लगे अल्लाह दी तौफीक नाल। और लंबियां हदीसां याद करके आया। उठाओ मिशकात, बाबुल एतसाम, किताबुल ईमान, बाबुल एतसाम बिल किताब व सुन्ना, फसल तीसरी, हदीस नंबर 10, और रावी हजरत जाबर कहो रजी अल्लाह। एक दिन आए हजरत उमर बिन खत्ताब कहो रजी अल्लाह, किदे को लाए? मेरे मुस्तफा को लाए। जानते हो ना उमर दी शान की है, उमर दा मकाम की है, उमर दा अजमत की है। तौरात दा नुस्खा लैके आए। और दोस्तों उमर ते ओ उमर है, उमर दी ते शान है, उमर दा ते ए मकाम है। मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जितने सहाबा आए, अबू बकर आए मुस्तफा दे मुरीद बन के आए, जनाबे उस्मान आए आका दे मुरीद बन के आए, जनाबे अली आए मुस्तफा दे मुरीद बन के आए, तलहा जुबैर आए मुस्तफा दे मुरीद बन के आए, साद सईद आए मुस्तफा दे मुरीद बन के आए, अबू हुरैरा आए मुस्तफा दे मुरीद बन के आए, इब्ने अब्बास आए मुस्तफा दे मुरीद बन के आए, इब्ने मसूद आए मुस्तफा दे मुरीद बन के आए, अल गरज तमाम सहाबा आए आका दे मुरीद बन के आए। लेकिन उमर मैं तेरी अजमत तू कुर्बान, मेरे फारूक आए आमिना दे लाल दे मुरीद भी बन के आए, मुहम्मद दी मुराद भी बन के आए। कहो सल्लल्लाहु।
میرے مصطفیٰ کو لائے ہاتھ وچ تورات دا نسخہ ہے، آ کے میرے آقا دے سامنے پڑھنا شروع کر دیں نے اور سن حدیث سن وَأَنْ جَابِرٍ أَنَّ عُمَرَ بْنَ الْخَطَّابِ رضی اللہ تعالی عنہ أَتَى رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنسخة من التوراة فقال یا رسول اللہ هذه نسخة من التوراة فسكت فجعل يقرأ ووجه رسول الله صلى الله عليه وسلم يتغير فقال أبو بكر ثقلتك السواكل ما ترى ما بوجه رسول الله فنظر عمر إلى وجه رسول الله فقال أعوذ بالله من غضب الله وغضب رسوله رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا وقال رسول الله صلى الله عليه وسلم والذي نفس محمد بيده لو بدأ لكم موسى فاتبعتموه وتركتموني لضللتم عن سواء السبيل ولو كان موسى حيا وأدرك نبوتي لاتبعني جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہے ہاتھ وچ تورات دا نسخہ ہے تے میرے مصطفیٰ علیہ السلام دے سامنے آ کے آندے نے سونیا ہی نسخۃ من التورات اے تورات دا نسخہ میں لے کے آیا فسکتا حدیث دے الفاظ نے میرے مصطفیٰ خاموش رہے آقا کوئی جواب نہیں دین دے فجعل یقرأ جناب عمر او نسخہ پڑھنا شروع کر دیندے نے تے جویں جویں عمر تورات پڑھدا جا رہا ہے میرے نبی دے چہرے دا رنگ بدلدا جا رہا ہے عمر نے تے نہ ویکھیا جناب صدیق اکبر دی نظر پہ گئی تے جناب صدیق فرما دینے اوے عمر تیری ماں تینوں گم پائے تو نبی پاک دا چہرہ نہیں ویکھ رہا عمر نے نظر اٹھائی سونے مصطفیٰ دا چہرہ ویکھیا فوراً تورات دا نسخہ پڑھنا بند کر دیندے نے اور فرما دینے اعوذ باللہ من غضب اللہ و غضب رسولہ میں اللہ تو دے نبی دے غصے کولو اللہ دی پناہ منگنا وا اور اسی اس بات تے راضی ہو گئے کہ اللہ نو اسی اپنا رب منے آئے اسلام نو اپنا دین منے آئے اور جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا پیغمبر تے رسول منے آئے ایک گل کہی تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے عمر گل سن لے اور میرے دوسرے صحابیوں سارے میرا کلمہ پڑھنے والوں تسی بھی سارے سن لو آقا فرما دینے لو بدأ لکم موسیٰ فاتبعتموه وترکتمونی لضللتم عن سواء السبیل جے اج میری موجودگی اندر میری زندگی اندر موسیٰ آ جائے دنیا تے آ جائے تسی مینوں چھڑ دیو تے موسیٰ نبی دی پیروی کر لو یاد رکھ لو لضللتم ذرا حدیث دے الفاظ تے غور کر دے جایا دے لضللتم عن سواء السبیل سیدھی راہ تو گمراہ ہو جاؤ گے اور میرے آقا فرما دے نے وَلَوْ كَانَ مُوسَىٰ حَيًّا وَأَدْرَكَ نَبُوَّتِي جے موسیٰ نبی اج دنیا تے آ جائے تے میری نبوت نو پالے آمنہ دلال فرما دینے او موسیٰ دنیا تے آ کے اپنی نبوت دا اعلان نہیں کرے گا بلکہ لتھا بانی اپنی نبوت چھڑ کے تے موسیٰ بھی محمد دا تابعہ دار بن جائے گا صلی اللہ اور موسیٰ بھی پیروی کرے گا دیکھی دی میرے آقا جناب محمد ایمان نال دسو جے کوئی بندہ نبی نو چھڑ کے تے نبی دی پیروی کرے لو بدا لکم موسیٰ فاتبعتموہ وترکتم گل نبی دی ہو رہی ہے کسی امام دی گل نہیں ہو رہی کوئی بندہ نبی نو چھڑ کے تو کدی پیروی کرے نبی دی ایمان نال دسو او گمراہ ہے نا کہ ہدایت یافتہ ہے میرے مصطفیٰ نے فرمایا لزللتم
تم گمراہ ہو جاؤ گے، اور نبی نو چھڑ کے نبی دی پیروی کرے ہو تے گمراہ، تے جے کوئی محمد مصطفیٰ نو چھڑ کے امام دی پیروی کرے وہ ہدایت یافتہ ہے۔ دعا کرو اللہ میری قوم نو سمجھ عطا فرمائے۔ حضرت امام ابو حنیفہ کو رحمت اللہ کے، میں پچھلے جمعے بھی کہا سی نا جے جنت لینی ہے تو امام ابو حنیفہ دا نوکر بن جا، امام ابو حنیفہ دا احترام کر، رب دا ولی ہے میرا امام ابو حنیفہ رحمت اللہ کے، اسی دا احترام کرنے ہاں، اور جیڑا بندہ امام ابو حنیفہ دا احترام نہیں کردا او دے ایمان وچ شک ہے۔ حضرت امام شافعی کو رحمت اللہ ہے، جیڑا بندہ امام شافعی دا احترام نہیں کردا او دے ایمان وچ، حضرت امام مالک رحمت اللہ علیہ دا جیڑا بندہ احترام نہیں کردا او دے ایمان وچ، حضرت امام حنبل رحمت اللہ علیہ دا جیڑا بندہ احترام نہیں کردا او دے ایمان وچ، حضرت پیرانے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا جیڑا احترام نہیں کردا او دے ایمان وچ، حضرت علی حجویری رحمت اللہ علیہ دا جیڑا احترام نہیں کردا بولو دے ایمان وچ، حضرت معین الدین اجمیری رحمت اللہ علیہ دا جیڑا احترام نہیں کردا او دے ایمان وچ شک ہے۔ بابا فرید اور دوستو پاک پتن والے جیڑا انہاں دا احترام نہیں کردا او دے ایمان وچ شک ہے۔ جیڑا اللہ دے ولیاں دا احترام نہیں کردا او بے ایمان ہے۔ جیڑا اماماں دا احترام نہیں کردا او تے ایماندار ہی نہیں۔ جیڑا تابعین آمنہ دے لال دے صحابہ دا احترام نہیں کردا او بے ایمان ہے بلکہ چٹا کافر ہے۔ اور سن لو میری بات، سن لو اہل حدیث دین الکار، سن لو اکبر صدہ کی نوٹ کر لو، میں کہا کرنا احترام عزت سب دا کرو، سب دی کرو، احترام سب دا کرو، تعظیم سب دی کرو، اللہ دے ولیاں دا احترام کرو، امامہ دا احترام کرو، اپنے علماء دا احترام کرو، اور دوستو نیک بندیاں دا احترام کرو، اللہ دے ولیاں دا احترام کرو، اپنے خطیبہ دا احترام کرو، حضرت علی حجویری دا احترام کرو، اب دوستو پیرانے پیر دا احترام کرو، حضرت امام ابو حنیفہ دا احترام کرو، اور احترام سب دا کرو، عزت سب دی کرو، تعظیم سب دی کرو، لیکن دوستو بات اس مصطفیٰ دی منو جدے ورگا اللہ نے کائنات پیدا کیتا ہی کوئی نہیں صلی اللہ ہے کوئی میرے مصطفیٰ ورگا رب نے پیدا کیتا ہے؟ کسے ماں نے جمے قیامت تک نہ کسے ماں نے جمنا ہے نہ رب نے پیدا کرنا ہے، نہ کوئی آیا نہ آ سکتا ہے، بولو نہ کوئی آیا نہ آیا نا، گد کے نہ آیا نا، اچھی بول نہ آیا نا، ہے بشر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آیا ہے، اور نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آیا ہے، خلیل اللہ بھی آئے کلیم اللہ بھی، لیکن محمد پاک شام مظہر نہیں آیا نہ آئے گا۔ اور یوں تو حسن یوسف کا چرچا ہے زمانے میں، پر محمد سا ہنسی پہ کر نہیں آیا نہ آئے گا۔ اور میرا اعلان ہے لوگوں، میرا اعلان ہے لوگوں، محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا۔ اور اٹھا مشکات باب و فضائل سید المرسلین، فصل تیسری تے حدیث نمبر 2 گھر جا کے پڑھتے ہوں نا، ترجمے والی کتاباں ترجمے والا قرآن لے کے ضرور پڑھیا کرو، جے غلط کہاں مینوں پوچھیا بھی کرو۔ باب و فضائل سید المرسلین فصل تیسری تے حدیث ہے دوسری تے راوی کون نے؟ حضرت ابو ذر غفاری کہو رضی اللہ حدیث تے اللہ دے فضل نال مینوں پوری یاد ہے، اج بڑیاں حدیثاں یاد کر کے آیا وا، اے سن لو ذرا دی تھوڑی جی سن لو۔ وان ابی ذر قال قلت یا رسول اللہ کیف علمت انک نبی حتی استیقنت؟ فقال یا ابا ذر اتانی ملکان وانا ببعض بطحاء مکہ، فقال فوقع احدهما على الارض وكان الاخر بين السماء والارض، فقال
قال احدهما لصاحبه اهو قال نعم قال فزنه برجل فوزنت به فوزنته ثم قال زنه بعشرة فوزنت بهم فرجعتهم ثم قال زنه بمئة فوزنت بهم فرجعتهم ثم قال زنه بألف فوزنت بهم فرجعتهم كأني انظر إليهم ينتصرون علي من خفة الميزان قال فقال أحدهما لصاحبه لو وزنته بأمتي لرجعها. پوری حدیث اللہ دی توفیق نال. حضرت ابو ذر فرماندے نے سونیا تانوں کیویں پتہ لگیا کہ تسی اللہ دے نبی ہو؟ تسی اللہ دے؟ بڑی وڈی گل پوچھی ابو ذر نے. آقا فرماندے نے ابو ذر میں بطحا مکہ اندر ساں، دو فرشتے میرے کول آئے، ایک میرے کول آ گیا، دوجا زمین تے آسمان دے درمیان بہ گیا تے ایک دوجے نو آندا ہے فرشتے ہوا کیا اے او ہوئی ہے؟ کیا اے او اے محمدی ہے صلی اللہ. دوجا آندا ہے ہاں. ایک پاسے ایک بندہ بٹھا دیتا گیا، دوجے پاسے میں بٹھا دیتا گیا، میرا وزن زیادہ ہو گیا. ایک پاسے 10 بندے بٹھا دیتے گئے، ایک پاسے دوجے پاسے میں بٹھا دیتا گیا، میرا وزن زیادہ ہو گیا. وہ آندا 100 بندوں دا وزن کرو. ایک پاسے 100 بندے بٹھا دیتے گئے، دوجے پاسے میں بٹھا دیتا گیا، میں پاری ہو گیا. ایک پاسے 1000 بندے بٹھا دیتے گئے، دوجے پاسے محمد بٹھا دیتے گئے. آقا فرماندے مینوں انج لگ رہا سی جویں میرے اوتے پہ ڈگدے نے، میرے اوپر گر رہے نے. 1000 بندے نال وی میں پاری ہو گیا. تے او فرشتہ دوجے نوں آندا او فرشتہ 1000 نہیں، 1 لاکھ نہیں، 10 لاکھ نہیں، 20 لاکھ نہیں، 50 لاکھ نہیں، 1 کروڑ نہیں، 50 کروڑ نہیں، 1 ارب نہیں، اور ساری کائنات ایک پاسے، امام کائنات محمد ایک پاسے، تو ساری کائنات نالوں کلے محمد دا وزن زیادہ ہو جائے گا. صلی اللہ. اللہ نے کیسی شان اپنے محبوب نو عطا فرمائی ہے. ہاں سن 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 ذرا دھیان نال دل لگا کے سنیا کر. حضرت اسقا واصلہ بن اسقا صحابی روایت کرتے ہیں، یہ صحیح مسلم اندر حدیث موجود ہے اور میں مشکات اندر بھی پڑھ کے آیا. باب فضائل سید المرسلین فصل پہلی حدیث نمبر 2. میرے آقا جناب محمد کر جا کے پڑھو گے نا انشاءاللہ. یہ لمیاں لمیاں حدیثاں پتہ جی میں تمہیں کیوں سنا رہا کہ تسی بھی یاد کرو اور اپنی اولاد نو اللہ دا قرآن پڑھاؤ، محمد دا فرمان یاد کراؤ صلی اللہ علیہ وسلم. پڑھو گے نا، پڑھاؤ گے نا اپنی اولاد نو، قرآن پڑھاؤ، حدیث پڑھاؤ. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ اصطفى کنانة من ولد اسماعیل واصطفى قریشا من کنانہ واصطفى من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم. آقا فرماتے نے اللہ نے ساری کائنات وچوں اولاد اسماعیل نو چن لے آئے. دھیان کر ذرا، اولاد اسماعیل وچوں اللہ نے کنانہ قبیلے نو چن لے آئے. کنانہ قبیلے وچوں اللہ نے قریش نو چن لے آئے. قریش قبیلے وچوں اللہ نے بنی ہاشم نو چن لیا، تو بنی ہاشم وچوں اللہ نے اپنے محمد نو چنیا. خدا سے تو کم، سب سے زیادہ، دو عالم سے اعلیٰ. ساری کائنات ایک پاسے، امام کائنات محمد ایک پاسے. خدا دی خدائی ایک پاسے، مصطفیٰ دی مصطفائی ایک پاسے. صلی اللہ. سن اپنے مصطفیٰ دی شان سن. حضرت انس صحابی، انس بن مالک خادم رسول انس، جن واسطے رسول اللہ نے دعا کی تھی اللہم اکثر مالہ و ولدہ، اللہ انس دا مال بھی زیادہ کر دے، انس دی اولاد بھی زیادہ کر دے. وبارک لہ فیما آتیتہ. انس واسطے میرے مصطفیٰ نے دعاواں کی تھیں. وہ انس صحابی روایت کر دے رہے، فرما دے رہے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم
آقا فرما دینے انا اکثر الانبیاء تبان یوم القیامت وانا اول من یقرأ باب الجنہ. قیامت دا دن ہوئے گا، نبی رب دے دربار میں پیش ہون گے، ہر نبی نال انہاں دے امتی ہون گے. کسے نبی نال ایک بندہ ہوئے گا، دھیان کر ذرا، کسے نبی نال 2 بندے ہون گے، کسے نبی نال 5 بندے ہون گے. انا اکثر الانبیاء تابع اندر ترجمہ میں تینوں دس رہا. کسے نال 50 بندے ہون گے، کسے نال 80 82 بندے ہون گے، کسے نال 100 بندے، کسے نال 500 بندے، کسے نال 1000 بندے، کسے نال 1 لاکھ بندے. لیکن میرے مصطفیٰ دی واری آئے گی، آقا فرما دے انا اکثر الانبیاء تبعا یوم القیامہ. آدم تو لے کے عیسیٰ تک نبیوں دی اینی امت نہیں ہوئے گی جنی کلے محمد دی امت ہوئے گی صلی اللہ. اور ایویں تے سارے دے تابعدار نہیں ہونے جن کلے مصطفیٰ دے ہون گے. اللہ سانو اپنے نبی دے تابعداراں وچوں بنا لے. اور میرے آقا شان سن اپنے محبوب دی جناب محمد. ابو ہریرہ صحابی روایت کر دے نے، آقا فرما دے نے آتی آتی آتی، فعل مضارع معلوم، عطا یاتی آتی یوم آتی باب الجنت یوم القیامہ. آتی باب الجنت یوم القیامہ. ساری کائنات پریشان ہوئے گی، سارے مارے مارے پھر رہے ہوں گے. کوئی سفارش نہیں کرے گا، کوئی پانی نہیں پہ آئے گا، کوئی جنت دا دروازہ نہیں کھلائے گا. اور پانی پہ آئے گا میرا مصطفیٰ پہ آئے گا، شفاعت کرے گا، آمنہ دا لال کرے گا، جنت دا دروازہ کھلائے گا میرا مصطفیٰ کھلائے گا. ساری کائنات میرے مصطفیٰ دے پیچھے ہوئے گی. آدم تو لے کے عیسیٰ تک نبی بھی میرے نبی دے چنڈے تھلے ہون گے. ساری کائنات پیچھے، امام کائنات اگے، انبیاء پیچھے، امام الانبیاء اگے. آقا فرما دے نے میں سارے نو لے کے، دھیان کر ذرا میرے وال، سارے نو لے کے جنت دے دروازے تے پہنچ جاواں گا. آتی باب الجنہ یوم القیامہ فاستفتح ہو، جا کے دروازہ کھلاواں گا. فیقول الخازن، تے خازن کہے گا، دربان فرشتہ کہے گا من انتا، کون دروازہ کھڑکان والے آ. فاقول محمد، میں کہاں گا میرا نام محمد ہے، میں ہی محمد ہاں. فیقول بک امرت اللہ افتح لاحد قبلک، او دربان فرشتہ کہے گا سونیا خدا دی قسم میں جدوں دا پیدا ہویا رب نے ڈیوٹیاں میریاں ایتھے لا چھڑیاں نے. اور دربانہ کوئی بھی آوے دروازہ نہ کھولی، جے آمنہ دا لال آوے تے دیر نہ لائی. یار آکھو نا سبحان اللہ. اپنے نبی دی شان سن کے سبحان اللہ کیا کرو. جیڑا آوے دروازہ نہ کھولی، مصطفیٰ آوے تے دیر نہ لائیں، دیر نہ لائیں. آہا اے میرا مصطفیٰ. اور جیڑی حدیث میں شروع اندر پڑھی ہے نا، او سن ذرا ترجمہ سن. حضرت جابر کہو رضی اللہ وعن جابر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوتیت خمسا لم یؤتہن احد قبلی. اللہ دی توفیق نال گھٹ تو گھٹ میں نے تے 25 حدیثاں یاد نے، حالی میں تے 4-5 پڑھیاں نے. اوتیت خمسا لم یؤتہن احد قبلی نصرت بالرعب مسیرۃ الشہر. آقا فرما دے نے اللہ نے مینوں 5 چیزاں عطا فرمائیاں نے. کنیاں چیزاں؟ 5 چیزاں اپنے محبوب نو رب نے عطا کیتیاں جڑیاں میرے مصطفیٰ تو پہلے کسے ہور نو دتیاں، کسے ہور نو عطا نہیں فرمائیاں، اپنے مصطفیٰ نو عطا فرمائیاں. وہ کیڑیاں 5 چیزاں؟ پہلی چیز نصرت بالرعب مسیرۃ الشہر. آقا فرما دے نے دشمن مہینے دی مسافت تے ہوے تے محمد کولو ڈردا رہندا ہے. اینا روب میرا دشمن مہینے دی مسافت تے بیٹھا بھی میرے کو ڈردا ہے. تواڈے کول انڈیا ڈردا ہے، تواڈے کول اسرائیل ڈردا ہے. اوے گوانڈی باقی چھڈو، امریکہ نو چھڈو، اسرائیل نو چھڈو، انڈیا ڈردا ہے تواڈے کول؟ دھمکیاں دیندا ہے کہ نہیں؟ دعا کرو اللہ سانو ایمان نصیب فرمائے. خدا دی قسم ایمان نکل گیا سی، بیکار ہو گیا، سڈا روب ختم ہو گیا، دبدبا ختم ہو گیا، وقار ختم ہو گیا، احترام ختم ہو گیا. اللہ اکبر. عمر آہا کون عمر؟ واہ عمر.
واہ عمر خدا دی قسمیں جہے کو شیطان بھی ڈردا ہے. خیر بات لمبی ہو جائے گی. آقا فرماتے ہیں دوسری چیز ہے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا. آقا فرماتے ہیں ساری زمین اللہ نے میرے واسطے مسجد بنائی ہے تے پاکیزہ بنائی ہے. جتھے چاہواں تیمم کرا تے نماز پڑھا. کنیاں چیزاں ہو گئی دو. تے تیسری چیز وَأُحِلَّتْ لِيَ الْمَغَانِمُ وَلَمْ تَحِلَّ لِأَحَدٍ قَبْلِي. اللہ نے میرے واسطے غنیمت دا مال حلال کیتا ہے پہلی امتاں واسطے حلال نہیں سی. تے چوتھی چیز وَأُوتِيتُ الشَّفَاعَةَ. اللہ نے میرے شفاعت عظمی عطا فرمائی ہے. میری شفاعت نال ساری کائنات جنت جائے گی. اور پنجویں چیز آقا فرماندے نے وَكَانَ نَبِيٌّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصًّا وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامًّا. جڑی بات میں شروع اندر کیتی ہے اور جن نبی آئے میں قوم ہی اپنی قوم وال نبی بن کے آئے. میرا محمد آیا تے ساری کائنات وال نبی بن کے آیا. اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فضلت علی الانبیاء بست. اللہ نے 6 چیزاں دے کے تے مینوں سارے نبیاں تے فضیلت عطا فرمائی ہے. یعنی یہ چیز اللہ نے کسی ہور نبی نو عطا نہیں کیتیاں. اوتھے 5 سن ایتھے 6 چیزاں اللہ نے مینوں عطا فرمائیاں نے. وہ کیڑیاں 6 چیزاں؟ پہلی بات پہلی چیز سن لے. آقا فرماندے نے اوتیت جوامع الکلم. اللہ نے مینوں جامع کلمے عطا فرمائے نے. اور جامع کلمہ انہوں آندے نے جدے لفظ تھوڑے ہونے تے مفہوم بہتا ہوئے. علماء نے لکھے اوتیت جوامع الکلم. اے دا معنی ہے وے آقا فرماندے نے اللہ نے مینوں قرآن عطا کیتا ہے تے حدیث عطا کیتی ہے. تے دوسری چیز وَنُصِرْتُ بِالرُّعْبِ. اللہ نے میری مدد کیتی ہے دشمن مہینے دی مسافت تے بیٹھا ڈردا ہے. تے تیجی چیز وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ. اللہ نے غنیمتاں میرے واسطے حلال کیتیاں نے. اور چوتھی چیز وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا. اللہ نے زمین میرے واسطے مسجد تے پاکیزہ بنائی ہے. مسجد بنائی ہے پاکیزہ بنائی ہے. اور پنجویں چیز آقا فرماندے نے وَأُرْسِلْتُ تو اللہ اکبر وَأُرْسِلْتُ إِلَى النَّاسِ كَافًّا وَأُرْسِلْتُ إِلَى النَّاسِ كَافًّا. اللہ نے مینوں پہلے پچھلے قیامت تک دے سارے لوگاں واسطے نبی بنا کے بھیجا. اور 6ویں چیز آخری چیز میرے مصطفیٰ نے اخیری کر دیتی. آقا فرماتے نے وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ. اللہ نے محمد نو ختم نبوت دا تاج پہنایا. کی پہنایا؟ تاج. کادا تاج؟ ہر نبی نو اللہ نے ایک ایک تاج نبوت والا عطا کیتا. اوے آدم نبی نو رب نے ایک تاج عطا کیتا. نوح نبی نو رب نے ایک تاج نبوت والا عطا کیتا. جناب خلیل اللہ نو رب نے ایک تاج نبوت والا عطا کیتا. جناب موسیٰ نو رب نے ایک تاج نبوت والا عطا کیتا. جناب زکریا نو رب نے ایک تاج نبوت والا عطا کیتا. جناب یحییٰ نو رب نے ایک تاج نبوت والا عطا کیتا. جناب عیسیٰ نو رب نے ایک تاج عطا کیتا. میرے مصطفیٰ دی واری آئی وضحیٰ دے چہرے والے دی واری آئی واللیل دی زلفاں والے دی واری آئی. علم نشرح دے سینے والے دی واری آئی. والعصر دے زمانے والے دی واری آئی. ایھا المزمل دی کمری والے دی واری آئی. ایھا المدثر دی چادر والے دی واری آئی. یاسین دے دندان والے دی واری آئی. رب نے میرے محبوب نو 2 تاج عطا کیتے. ایک نبوت والا ایک ختم نبوت والا تاج عطا کیتا. کہو سبحان اللہ. قرآن سنن تے جی کردا ہے. فرمایا میں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ. پھر کہو نا سبحان اللہ. گج کے کہو سبحان اللہ. قرآن دے پیار والے ہو. ما کان محمد ابا احد من
النبيين وكان الله بكل شيء عليما. میرے نبی تو بعد کوئی نبی آ سکدا، قرآن آ سکدا، کتاب آ سکدی، آقا دی امت تو بعد کوئی امت آ سکدی، قیامت آ سکدی ہے، نبوت آ سکدی، اور بول بول قیامت آ سکدی ہے، نبی کوئی آ سکدا، گج کے بولو آ سکدا. جیڑا آئے گا وہ جھوٹا ہوئے گا، کذاب ہوئے گا، دجال ہوئے گا، کانا ہوئے گا، قادیانی ہوئے گا، اسود انسی ہوئے گا، اور دوستو اللہ دا نبی نہیں ہو سکتا. اور میں تو کہا کرنا عوامی گڈی پشاور تو چل دیے، جہلم کھلون دیے، گجرات کھلون دیے، گجرا والے کھلون دیے، لاہور کھلون دیے، اکاڑے کھلون دیے، ساہیوال کھلون دیے، خانے وال کھلون دیے، ملتان جا کے رک دیے، نواب شار اور دوستو ملتان جا کے رک دیے، اگے سکھر روڑی نواب شاہ احمد پور شرکیہ چلدی چلدی سفر کردی کراچی جا کے ٹھہر جاندی ہے، اگے سمندر ہے. اسی طرح نبوت دی گڈی آدم تو چلی، نوح تے ٹھہری، خلیل اللہ تے ٹھہری، ابراہیم تے ٹھہری، اسماعیل تے ٹھہری، اسحاق تے ٹھہری، جناب یعقوب تے ٹھہری، جناب یوسف تے ٹھہری، جناب داؤد تے ٹھہری، جناب سلیمان تے ٹھہری، جناب موسیٰ تے ٹھہری، جناب ہارون تے ٹھہری، جناب عیسیٰ تے رکی. اور دوستو چلدی چلدی نبوت دی گاڑی دا آخری اسٹیشن آمینہ دا لال میرا محمد ہے، اگے جہنم ہے. اور جیڑا بندہ عوامی گڈی کراچی تو اگے چلائے گا وہ سمندر دے وچ ڈگ پائے گا، اور جیڑا نبوت دی گڈی میرے محمد تو اگے چلائے گا وہ جہنم دے وچ گر جائے گا. کوئی نوا نبی آ سکدا؟ وختم بی النبیون ولکن رسول اللہ وخاتم النبیین. اگے رب نے ایک گل کہی، ایک بات کہی رب نے، فرمایا وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. ایک حدیث سن لو، بات ختم کریے جو میرا ٹائم میں نال بے وفائی کر گیا ہے. حضرت ابو سعید کہو رضی اللہ تعالی، یہ صحیح مسلم اندر حدیث موجود ہے، اور مشکات اندر بھی باب فضائل سید المرسلین فصل پہلی دی حدیث نمبر غالباً 4 یا 5. راوی کون نے؟ حضرت ابو سعید رضی اللہ. آقا فرما دے رہے انا سید ولد آدم یوم القیامت ولا فخرا وبیدی لواہ الحمد ولا فخرا وما من نبی یومئذ آدم فمن سواہ الا تحت لوائی وانا اول من تنشق عنہ الارض ولا فخرا. آقا فرما دے رہے قیامت دا دن ہوئے گا، میں محمد آدم دی ساری اولاد دا سردار ہوں گا، اس گل وچ فخر کوئی نہیں، تے حمد دا چنڈا میرے ہاتھ وچ ہوئے گا. آدم تو لے کے عیسیٰ تک نبی بھی تھلے ہون گے، لوگوں فخر کوئی نہیں. وَأَنَا أَوَّلُ مَن تَنشَقُّ عَنْهُ الْأَرْضُ وَلَا فَخْرًا. تے سب تو پہلے اپنی قبر پاک بھی چوٹ کے رب دے دربار وچ میں پیش ہوں گا، لوگوں فخر کوئی نہیں. تے سارے نالوں پہلے میں شفاعت کراں گا تے میری سفارش قبول کیتی جائے گی، لوگوں فخر کوئی نہیں. اللہ نے کڑی شان والا نبی سانو عطا کیتا ہے. اللہ اس نبی دی قدر کرن دی توفیق دے دے. آخری بات فخر کوئی نہیں. لوگ پریشان نے، آدم، نوح، ابراہیم، اسماعیل، اسحاق، موسیٰ، عیسیٰ، تمام انبیاء پریشان نے. پیاس بڑی ہے تو بڑی ہے، بھوک بڑی ہے، گرمی بڑی ہے، سختی بڑی ہے، ہولناکی بڑی ہے. آقا فرمانے ہیں ساری کائنات جڑ کے میرے کول آ جائے گی تے میں مقام محمود تے جاؤں گا. دعا کر اللہ مصطفیٰ نو مقام محمود عطا فرمائے. رب اگے سجدے پہ جاؤں گا. نبی کدے اگے چک دے؟ اللہ کے. اللہ سانو اپنے درد دا سوالی بنائے، اپنے درد دا فقیر بنائے. آقا فرما دے جامع ترمذی میں لکھیا ہے، آقا فرما دے مینوں کئی دن گزر جان گے، کئی راتاں گزر جان گیا، میں اللہ دیاں تعریفاں کراں گا. اور گنہگار امتیو
دوروں دوروں آ کے علی المرتضیٰ اندر جمعہ پڑھن والے ہو، نہ چکڑ ویندے ہو، نہ سردی ویندے ہو، نہ گرمی ویندے ہو، نہ دھوپ دا خیال کردے ہو، اللہ دی رضا واسطے آتے ہو، جمعہ پڑھتے ہو۔ آقا فرماتے ہیں میں اپنے امتیاں واسطے سفارش کراں گا، سفارش تے رب ذوالجلال اعلان فرمان گے ارفع راسک یا محمد، لوگوں فخر کوئی نہیں، ارفع راسک یا محمد کل تسمع سل توتا وشفا تشفع، میرے محبوبہ سر چک لے تو کئی جا میں سنی جاواں گا، ہاں سر چک لے کل تسمع تو کئی جا میں سنی جاواں گا، سل توتا محبوبہ تو منگی جا میں دئی جاواں گا، تو سفارشاں کری جا میں سفارشاں قبول کری جاواں گا۔ اللہ دینا کی میں آواز آئے گی، اللہ فرمان گے انا اعطیناک الکوثر، لوگوں فخر کوئی نہیں، محبوبہ سی تنو حوض کوثر عطا کر دیتا ہے، پوری کائنات واسطے اسی تینو رسول بنا کے بھیجا ہے، کائنات دے لوگوں فخر کوئی نہیں، انی رسول اللہ الیکم جمیعا، اور سانو فخر ہے اللہ نے سانو اپنے محبوب دا تابعدار بنایا ہے۔ اللہ اپنے قرآن اپنے پیغمبر علیہ السلام دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔